میرے سائیں حضور اکثر فرماتے ہوندے سن، فرماتے نے جدو میں پہلی بار حج کرن گیا تے ساڑھے نہ پاکستانی ایک مائی بھی گئی تے ساڑھے قافلے دے اندر سی، فرماتے نے بڑی بڑیری جی مائی تے جدو طواف کرے نا تے طواف کر کے جدو حجر اسود دے سامنے آوے نا تے اے اس طرح کر کے چوم کے استلام کر کے نا تے مائی کعبے والویا کیا کہ ربا بخش دے چنگا ہی رہ جائیں گا۔ وہ پھر جدو چکر لگا کے آوے حجر اسود دے سامنے آوے استلام کر کے آکھے ربا بخش دے چنگا رہ جائیں گا، پھر آوے تے آکھے وے ربا بخش دے چنگا رہ جائیں گا، حجر اسود چومے تے آکھے وے ربا بخش دے چنگا ہی رہ جائیں گا، آپ زمزم پیون جاوے تے آکھے ربا میں کنیاں بخش دے چنگا رہ جائیں گا۔ آپ فرماتے ہیں جدو سارے ارکان ادا کر لیتے سانو کعبے دے سامنے لار کے پوچھیا اما ایڈی دوروں نے تینوں اپنے گھر بلائے کہ او دے گھر چکلو کہ انہوں ہی دھمکیاں لگائی جانی ہے جی وہ نام بخشے تے کر کی لمے گی؟ مائی رون لگ پئی تے رو کے کہنے لگی میں کی کر لینا ہے، میں تے رب نو پہ کہنی ہے وے ربا ایتھا ہی بخشے دے چنگا رہ جائے گا، نہیں تے میں مدینے ٹر جانا ہی